سارے نو کربلا مولد زواری نصیب فرما، زائرین دی مشکلات آسان فرما، ملت دی حفاظت فرما، مذہب حقنو ترقی عطا فرما، تمام دعائیں اپنے دربار چ مستجاب فرما، سنو سیرت آل محمد دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرما، محمد علی کھوکر صاحب تکلیف نال مالک صحت کلی عطا فرما، تمام دعائیں دی قبولیت خاطر بلند تر صلوات پڑھو سارے صلوات انہیں بلند پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ہے محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین پیغمبر دی ذات صلوات احمد المکی المدنی کلا پیشانی ومارسلنا کلا رحمت للعالمین پھر بھی درود والے طیبین طاہرین معصومین المنتجبین منتخبین پھر بھی درو محمد ثم صلاۃ و سلام علی وفیی و وزیر و خلیفتی و ابن عمی و وارث علمی علم الاولین والآخرین امیر المومنین مسجد والمنبر فاضل والبدر والحنین میر العالمین ابی الحسن والحسین نعرہ حیدری الذي كلا فشانه ضربة علي في يوم الخندق أفضل من عبادة سقلائن صلوا الصلاة والسلام على حسن المسموم على حسين المظلوم المقتول البحر كربلاء يوم عاشور ولي عندي بلا مراك آدھے کرن میں کو ہون یاد آئیں تیری قید ریا تے میرا وقت اقبال لٹا کے ریا شہر تلے ویچ رات روندا میں میا تمشیر بسم اللہ کرنا بھائی آج تیرہ سفر علی دی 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 غربت پیا پڑھدا کافی دیر دی مجلس شروع ہے تھکے ضرور بیچ ملک دے شہباز ذاکر پڑھ گئے نہ میں ذاکر نہ میں عالم نہ فاضل موکانی جی احمد آغا خان ایک جملے دا حکم دیتا گی دلی و ارات ظالم دا دربار اے پیو پتر اے کھلن اے یاد اے سجاد تیریاں قیدن آئین وطن دے والو سیدہ دے لئین شرم نمیان دی کیڑا وطن کہیں دا وطن کیڑا وطن آدھے وطن مدین
سید ہو گیا دن میں کون یاد تیری قید تے میرا وقت اقبال لٹا کے ریاں شہر کرے ویچنا دروں گا میں میت مشیر سید آدھے میں کو نہیں ملنا میری بیڑ مسور تے گئی ہے میلا چولا پاوے او تد شہر دے وسدے اس دے آن جنا ولیاں میں دفنا بسم اللہ کرن اس لئی نہ کہ سجاد وطن تے ول ونی کدا توسوس بھائی علماء باج جے اس لئی نہ کہ وطن تے ول ون کدا توسوس حاج صاحب منبر گواہ میرا پڑھنا سوکھا ہے تیرا سننا سوکھا ہے پتہ سوس غریب نو ہے جینو لائن تاں دیتا وطن تے ول ونی کدا توسوس ترے ویری بھائی ظفر آباد بچیاں دی حیات دی ہوے باقر دا بابا بیٹھا یہ تے ود اٹھے آئے لائن دے پاسے میں کیا دل او نہیں ہوا سکتا او جنی مادا برگا دیل آئے ونے ویچ بازار مرحبا بھائی بسم اللہ کرنا بسم اللہ کرنا انہیں حق بند ہے سیدہ دے او نہیں ہوا سکتا جنی مادا برگا لائے ونے ویچ بازار بسم اللہ تواڈی محبت نو ویکھ کے مجلس میں پوری پڑھنی ہے کافی دیر دایا بیٹھا حکم دی تعمیل ضروری آئی اس مقام تے ذاکر بن کے نہیں آیا بانی دی حیثیت اے تسن بزرگاں دے ہتھاں دے لائے ہوئے سپودے ہیں مالک بڑی زندگیاں دراز فرماوے میں قربان ہو جاواں اس لئی نہ کہ سجاد وطن تے ولوان اللہ جانے بھائی دے فرق اے بزرگ مصلی تے بھائی کے وین لکھیا اے لئی دی اکھے جگ پا کے پیا دین لئی نہ شرم نہیں آندی میرا کچھ رہ گیا اے ادے سجاد مینوں معمولی جی غلطی معاف کر دے سید اللعین اے زہرا دیاں دیاں دا برکا لہاونا معمولی غلطی ہے وطن تے والوان کداں تبسوز سیدا دا بد بخت شراب دے نشیاں میری وسدی جوگ لٹائی ہے او مائے وطن تے ون کے کیا کرنا ہے میری کیڑی جی سیدہ دا میرے جگر کو کھا بازار گئے میری ہار مسدوں اور رلائی جیڑی رونا کے آئی ساڑھے پاک ویڑے دیو شام دفن جی چاچا میں ہزار گئی سیدہ دا بعد وقت شراب دے نشیا وچ میری وسدی جوگ لٹھائیے او مائے وطن تے ون کے کیا کرنا ہے میری کیڑی چیر سیدہ دا میرے جگر کو کھلا بازار گئے میری ہر مسنور رلائیے او جیڑی رونا کہائی ساڑے پاک ویڑے دی او شام دفان اما بعد بسم اللہ رحمان الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من زار الحسین فمن زارنی صلوات مالک تو ڈٹ رایا قبول فرماوے ظلم نے ذکر دی قدر کی تینے مالک تو نو کہیں غم میش نہ روا مالک بانی آن دی توفیقات دی اضافہ فرما ایک بہنو چنگی طرح جان دے ہیں کوئی لمبی چوڑی بات نہیں میں تے کافی دے دس بجے دا پہنچ گیا ہاں میں جی میں بانی آن دا حکم آئی میں میری کوشش آئی میں وڈے ذاکر تو پہلے پڑھ لے جی لیکن مجبوری ہر ذاکر دی تے ہن بن گئی ہے تواڈے اوتے تے اوکھے سوکھے نبھاؤ دو ذاکر بیاں آونا ہے انہاں دے آون تائیں میں پڑھنا ہے ہوں جی میں سمجھو اوک سوک کر کے کیویں بھگتائی دے ہاں انہیں گل ہے نا تے اج مجلس پیر باقر شاہ سے میرا دل پیا دے کوئی انوکھے رنگ وچ مجلس پڑھنا چاہندا تے میرا دل ہے میں مجلس پوری چیلم تے پڑھا ادب اجازت نہیں دینا جو میرے روحانی باپ پڑھ گئے ہیں لیکن انہاں خود اجازت دیتی تے تاں کھڑا ہویا میں معذرت کیتی بھائی پیو دے بعد پڑھنا مناسب نہیں انہاں دیاں جوتیاں چاہ کے اس مقام تے پہنچے ہیں کچھ ادب لحاظ لیکن انہاں خود حکم دیتا جو تساں میرے بعد پڑھنا ہے
انہاں دی دعا بھی شامل حال ہے اگے تو سن دعائیں کیتیاں تے باتیں کرن دے بیٹھے ہو دسنا چاہندا جو مظلوم دی زیارت دا ثواب کتنا اے جڑے 40 تے ویندن یوم عرفہ کربلا گزرین دن یا 40 یعنی چہلم کربلا کرین دن انہاں نو اجر کیا ملدا ہے یا جڑے کربلا اچ دا محرم کرین دن انہاں دا اجر کیا ہے تے جڑے بندے اے ترائے مقامات دے اوتے بن کے ترائے موقع تے زیارت نہیں کر سکدے یا سریو غریب ونج نہیں سکتا وہ دے واسطے کیا حکم ہے اگر وہ گھر چ بہ کے زیارت دا ثواب لینا چاہندا ہے وہ عمل کیڑا کرے سمجھ آندی بھائی ہوں تھوڑے جڑے کربلا دی زواری کرنا چاہتے ہیں ہاتھ کھول کے میں غریب دی گل سن سکتا میں پہلو آ کے گل بڑی قیمتی جی ہے تے چھوٹا جہا گلدستہ پیرا جہا بنا کے سرکار دی زیارت دے حوالے نال تہاڈیاں جھولیاں تک پہنچاونا چاہندا تے اج رل کے دعا منگنی تیرا سفر ہے جیڑیاں اکھاں سکدیاں مالک او ویلے تے موت نہ دےویں جب تک کربلا مولا دی زواری نصیب نہ ہو پیغمبر خدا فرمایا میرے بیٹے حسین دی ایک زواری نو مقبول حج دا ثواب پیغمبر خدا فرمایا حضرت صادق آل محمد کو پوچھیا گیا اچھا اتھا ہی ایک گل کیتی ونیا امام حسین بادشاہ نو دنیا دی ضرورت کائی نہیں دنیا دی کہیں شاید ظفر عباس حسین بادشاہ نو ضرورت کائی نہیں حسین دا وعدہ اللہ دے نال ہے اللہ حسین نو آکھیا گھبرا نہیں تائیں لا الہ الا اللہ نو بچایا ہے تائیں توحید بچائیے تے میں کریم وعدہ پیا کرنا قیامت تک تینو کوئی مار سکدا نہیں تھوڑے سر چویا ہر سر چویا بولیا یعنی معرفت عقیدت بلند ہے اللہ پیا دے حسین بادشاہ قیامت تک کوئی ہستی تینو مار سکدی نہیں جو تائیں لا الہ الا اللہ نو بچایا ہے توحید نو بچایا ہے نبوت نو بچایا ہے سوا لکھ نبیوں دی محنت نو بچایا ہے توجہ ہے نا بھائی اساں ایک اشرا کرے دے ہائے روئے زمین تے محرم دا نام دینے ہیں ایک اشرا کرا کے سال بعد وقت محرم آؤ ذرا تاریخ پڑھ کے ویکھو ملائکہ اللہ جانے سال وچ کتنے اشرے کرے دے میرے چھویں امام تو روح الحیات کتاب دے جلامہ باقر مجلسی لکھی ہوئی چھویں تو پوچھا گیا مولا ملائکہ دی تعداد زیادہ ہے یا انساناں دی تعداد زیادہ ہے بولے سی وہ بندہ جے دی انہاں دے نال آوانے اے چھویں دوویں ہاتھ بلند کر کے اونچا نعرہ اے علی میرے آقا فرمایا ملائکہ دی تعداد زیادہ ہے انسان خلقت چ تھوڑے نا اچھا مولا کہیں ایک فرشتے دا قد بت جسامت تا دسو جو ایک فرشتہ ہے کیڑا سارا میرے مولا فرمایا ایک فرشتہ زمین تے آ ونجے سانو سوئی رکھن دی جائے نہ لبے سمجھ آندی پئی ہے ہن آپ ویکھو ارباں دی تعداد وچ کروڑاں دی تعداد وچ خرباں دی تعداد وچ ملائکہ ہیں جی ایک فرشتن حکم سی جو معاشر دے دیہاڑے ایک کتا ہی کربلا نو اپنے پر تے جا کے بہشت برین دے اعلی مقام تے رکھ دے طاقت بھی ادس ہے نا اے جڑا سورج ہے نا اینو ارباں فرشتے اے طلوع ہی کرے دین تے مقام غروب تے پہنچائیں دے یعنی جگ دے بیٹھو نا بھائی اتنی طاقت تے فرشتیاں دی ارباں فرشتے نو چھک کے لائے وین دین اتھے پہنچائیں دین غروب کریں دین علی دی عظمت دا جملہ آکھنا چاہندا کیڑی وڈی طاقت تے علی دے ہاتھ دے وچ جد اللہ آکھیا گیا جگ دے بیٹھو نا انگوش تے شہادت دے پورے دا اشارہ حسنین دا بابا کرے دا گیا ہے سورج نال ٹرکدا اچھا اے جدن دے فرشتے خلق کوئی لا تعداد فرشتے کوئی رکوع وچ کوئی سجود وچ کوئی تشہد وچ کوئی قیام وچ کوئی قعود وچ کوئی تسبیح وچ کوئی تلیل جاگ دے بیٹھو نا بھائی کوئی تحلیل پیا کردا ہے اللہ دی عبادت پہ کردے نے روئے زمین دے اوتے شہادت ہو گئی امام حسین بادشاہ دی 61 ہجری جمعہ دا روز 10 محرم 12 محرم نو گریا بلند ہویا عرش اولا تے ملائکہ رونے بارگاہ رب العزت چاہتا کہ تے پالنے والے کہ تیرا عاشق شہید ہو گیا ہے اودی قبر بن گئی ہے اجازت ہوے تے اساں حسین دے زوار بن ونیا پر جے میرے پاسے لکھیا ہے گل ضائع نہ کریا جڑی انگل نہ کریندا پیا بابو جو منبر تے کھلو کے وعدہ پیا کرنا اگر خلوص نال سن دے بیٹھو ایندا سال ضرور تو زواری نصیب ہو شرط توجہ فرشتے
بار گہر بولی سے تارت کر دین اسا حسین دی قبر دے زوار بننا چاہندے سنو اذن دے جو سن زواری کرا اللہ پہلا فرشتیاں دا کارواں بھیجیا ونجو زیارت کر رہو وہ زیارت کر کے گئے ہن تک 1400 سال ہو گیا ہے اجا تک انہاں دی واری نہیں آئی فرشتے آندے پئے قطار بنا کے کھل اوے تو تا انسان ہے ملائکہ دی گل پیا کردا او ملائکہ جڑے آندے پئے کچھ قطار بنا کے کھلن کدا واری آسی کدا امام حسین دی زواری تے ویسائیں کربلا مو اللہ جڑے فرشتے زیارت کر کے واپس ویندے نا تے عالم ملکوت وچ ویندے او تمام فرشتے اکٹھے ہو کے آندے ساڈے قریب آ جاؤ تہاڈے پراں دے وچوں اساں حسین دی زری دی خوشبو محسوس کر رہے ایڈا وڈا ثواب ہے حسین دی زیارت جنے ملائک ظاہر ہو گئے اس حسین دا کیا مقام ہے میرے 6ویں امام تو پوچھا گیا مولا اربعین دے مقام تے اربعین دے موقع تے جائیں بندے کربلا مولا زواری کیتی دا کیا ثواب ہے میرے مولا فرمایا ایک حج تو شروع ہوئے ایک قدم جیسی ایک مقبول حج دا ثواب ہے قدم رکھسی ایک مقبول عمرے دا ثواب ہے وقت فرمایا دو مقبول حج دا ثواب دو عمرے دا ثواب ایویں گنے دے گئے میرے مولا فرمایا 1,00,000 مقبول حج دا ثواب ہے جنہ اربعین دے موقع تے ایک قدم جیسی 1,00,000 مقبول حج دا ثواب اوہ قدم رکھسی تے 1,00,000 مقبول عمرے دا ثواب اس کے مولا عمل تھوڑا ہے تے تساں اجر بہت زیادہ دسے مولا فرمائے جتنی معرفت بلند اتنا اجر بلند اے مجلس وچ ترے قسم دے بندے آمدے نے کچھ بندے آئے گھروں ٹرے مجلس دا مارو سنیا رو پئے مظلوم دا ذکر اعلان سنیا رو پئے مظلوم دی صفحے ماتم وچھنی معرفت لے زادار جڑے چٹیاں داڑیاں لے جنہ ماواں دی جھولیاں تو لے کے ہن تک مسائب سنے او لوگ مجلس دا نا سن کے رو پوں امام برگاہ تک رو دیا سر پر صبح دے بیٹھن شام تک بیٹھن کوئی لنگر دی پرواہ نہیں وہ سن کے شام تک چلے گئے عبادت ہو گئی دوسری کلاس دے بندے وہ ہوندے جنہ ڈٹھا مجمع کتنا ہا ذاکر کتنے آئے ہوئے ہیں لنگر کیڑے پاسے آئی لنگر کی ہو جائے آئے زہ کہا یا کوئی نہیں جنگا لینا جنہ تری جی کی سمیں وہ فقط ذاکر ہوئی گڑی ہیں دھور بے کھڑ ہوئے کیڑا قیمتی گڑی رکھی ودا ہے کتنی نیاز ڈھائی ہے تے کمیں پڑے یا سوں اس مونی کوٹ سٹی اے ترائے قسمی بندے آن دن مجلس اے مجلس حسین جویں جویں معرفت بلند ہے انہیں اجر ملدا ہے جاگ دے بیٹھن بھائی میرے آقا فرمایا ایہا وجہ ہے جڑا زیارت تے گیا ہے جڑا سیر سپٹا ذہن تے رکھ کے گیا جو میں سیر اسے یاد کر گیا سا انہوں دے مطابق اجر ملنا ہے تے جڑا گھروں ٹریا ہے تے رو کے پاسے جی بیٹھا ہے کربلا دی دھرتی تے قدم رکھ کے سروں دا ودا ہے میرے مولا فرمایا اس واسطے بھی اجر ہے جڑا او معرفت جتنی اودی بلندو سی اتنا ہو جا اجر زیادہ ہو فرمایا میرے آقا فرمایا میرے دادے حسین دی زیارت دا بہت بڑا اجر جائیں کر لئیے جن کربلا چو واپس آیا ہے سمجھے میں شیخ میں مادری چو آج جمعے ہاں میں گناہ کیتا ہی کو کیفیت پیر باقر شاہ صاحب کیا ہوئے مجھا کیا ہے زوال بان لینا سوکھا بان کے رانا اوکھا حقیقت بھی آتا یار گلنا سن لو بولے آئے نہیں داد نہ دیوے حقیقت بھی آتا زواری کرنی سوکھی بان کے رانا اوکھا کیویں اوکھا بھائی توجہ کرا میرے مولا فرمایا طریقہ کار کیا ہے زیارت دا جدا کربلا ونج تیرا سیاہ لباس ہوئے تیرے سارچ خاک ہوئے تیرے پیرچ نہ لائن کائی نہ ہوئے برہ نہ سر تو حرم حسین داخل ہو روندا داخل ہو روندا واپس آ پرسا دے حسین بادشاہ مرغن غذا کربلا قتل نہ کھانا یہ کامل زیارت پڑھ کے ویکھ لے ہدایت الزائرین والی کتاب پڑھ کے ویکھ لے میرے 6ویں امام دا فرمان لکھیا بھی ہے جدن تو اس کیفیت نال زیارت کرے سیں اجا دعا واسطے ہاتھ چاہیدا ہو دو سیں 14 تیری دعا نو قبول کر لے سیں وہ اساں دیتے سلار نال وہ اساں تائی تھائیں لڑ دے ہیں سلار نال 5-star ہوتل ہووے رہائش چنگی ہووے چنگے بیڈ لگے اے سی لگ ہوئے کمرے دے ٹی وی چلدا پی ہوئے کربلا دے وچ بندہ زواری کرن ونجے پتی ونی رہائشاں لوے تے دعا قبول ہونی یا کائیں بولو بھائی کائی نہیں ہونی نا بھائی وجہ یہ ہے بھائی تینوں خاک دے تے سمنا پائے گیا سم ون ذہن وچ رکھ میں حسین دا ظاہرا او دنیا تو دے نال جڑا تینوں لے کے گیا ودا تو کوشش کر اپنی زواری نو بچا حج تے گیا تے تاں اے ہی عمل کر
اگر تُو زیارت امام حسین تگی ہیں تاں اے دی عمل کر میرے مولا فرمایا جتنے دن کربلا اچ رہو جدا جدا ہو تاں رو کے ٹر جدا داخل حرم ہو تاں مظلوم دے غم اچ رو یہ حسین قتیل و نبرت جنو ملائک رن جنو نبی رن اے اس زائر واسطے ثواب جڑا کربلا گیا کھلا ایک سائل سوال کی تو سکے مولا میں نہیں پھر سکتا میں تواڈے دادے دی زواری تے ونیا اللہ اتنا رزق نہیں دیتا زاد راہ کوئی نہیں میرے مولا فرمے اللہ تینوں فراموش نہیں کیتا اللہ تینوں ثواب اس شامل شامل رکھے مولا کی کراں میرے مولا فرمے اپنے گھر دے سیاں وچ کھلو کے زیارت امام حسین پڑھی کر میرے مولا فرمایا جتنے زندگی دے دن تیرے ہیں نا اپنی زندگی وچ وتیرا بنا لے میرے دادے حسین دی زیارت تو پڑھ چا تے اس ویلے تائیں موت نہ آسی جب تک میرے دادے حسین دی تو زیارت نہ کر لئی سیں مولا تے موت آئی گئی تا میرے مولا فرمایا تے گھبراویں نہیں پہلی رات قبر دے وچ میرا دادا حسین تینوں آ کے زیارت خود کروے سی اے ہے اے مستورات واسطے بھی عمل آئے آج دی مجلس دی تساں نوجواناں واسطے بھی آج دے بعد وعدہ کر لو ہر نماز دے بعد کوشش کیتی کرو ہر نماز دے بعد نہیں فرض ادا زوے رہن دے بعد سیانے کھلو کے مسجد دے سیانے کھلو کے زیادہ ثواب ہے گھر دے سیانے کھلو کے زیارت امام حسین دا پڑھنا بہت بڑا ثواب ہے مظلوم دا اس تو بڑا کائنات وچ عمل ہی کوئی آیت اللہ تقی بہجت فرما گئے کہ کائنات آدن کہ ایک عالم دین خواب وچ انہاں نوں ملن تے انہاں کہ اللہ مینوں زندگی عطا کرے میں زندگی وچ زیارت امام حسین پڑھنی ترک نہ کراں کوشش کی صلوات مل کے بلند آواز نال پڑھنا وجہ اے ہے روحانیت ہوئے حسین و مظلوم ہے جے کو نبی رن ہر شب جمعہ نانا قبر تے آندا ہے کلا نہیں پیر باقر شاہ صاحب سب لکھ نبی نال لے کے حسین قبر تو باہر آ تے میری نبوت بچائی سب لکھ نبی دی محنت بچائی سارے نبی آئے نہیں تیرا شکریہ ادا کر زوال سے بچتا رات ڈھل وین دی تہجد دا ٹائم ہوندا ہے حسین قبر تو بہرا کے دے نانا مدینے والے ونجے تیری مرضی کربلا تے تیری مرضی حسین کیڑے پاسے پیو ہے نا اما بتول ہی آئی ہے بابا علی بھی آئی حسن میرا بھی مکی ہے چھوڑ کے آ جائی تے تو کیڑے پاسے تیار ہے رو کے دے تساں آئے ہو میرا شکریہ ادا کرنا میں نبی شام اپنی بہن کا شکریہ ادا کرنا جائے پتھر جھل کے زمانے دس ہے کہ میرا بیرا باغی نائی نمازی ہے بسم اللہ کرنا بھائی ماں حسین دے تو انہوں کہیں غم مچ نہ روابے بسم اللہ کرنا پونے دو سال دے بعد پیو تے پتر آئے دربار دے وچ اس لئے ہی نہ کیا توڑی قیدہ ریا ہے وطن تے والوانیو زندان دے بوہے تے آکے سید سجاد رو کے آکے اماں قیدہ رہا ہے وطن تے والجنو جنہ مولا کھنا اماں قیدہ رہا ہے وطن تے والجنو ملک سے علی دی دھی تلیاں ٹیک کے زمین تے اٹھی وہ کمزور ہو گئی جائے علی دی دھی کھلو کے نماز نہیں پڑھ سکتی اتنی کمزور ہو گئی تلیاں ٹیک کے اٹھی ہے سجاد وقت آکے آکے اماں قیدہ رہا ہو گئی ہیں وطن تے والے جنو اللہ جانے کہیں بزرگے جملے مسلے تے بیٹھ کے لکھے پتر دے گلے چوائی بھا کیا دیئے قید تا چھٹ دیئے جین دے ہاں دی میں دہمی دی مر گئی جا بی امیر غریب دی الفت وچ میں شام وچ رل دی نہیں میں نو کھا گیا درد بھر جائیاں دا جنا پیش کچہری تھیاں پنج لکھ بدماش دے مجمع وچ میں چادر منگ دی گئی مرحبا بسم اللہ کرم بھائی بسم اللہ کرم بسم اللہ کرم قید تا چھٹ دیئے جین دے ہاں دی میں دامی دی مر گئی ہاں بی ابیر غریب دی الفت وچ میں شام وچ رل دی رہی ہاں اج یہ مینوں کھا گیا درد بھر جانیاں دا جدا پیش کچہری تے پنج لکھ بدماش دے مجمع وچ میں چادر منگ دی گئی صاحب منہا جو تو لکھ دین بی بی دی آواز ہوندی میرا حکم ہے مینوں علیحدہ مقام دیو میں میرا دی پہلی مجلس پڑھ لی میرے مہمن دی اماریاں سرخ نہ ہوئے سے آو میرے میں بھرا ہوں دی ماتم دار لٹ کر بلا دمال سارے شہیدن دے بشیر مہاری چٹی داڑی انہیں سنے ہیں تو انہیں دی ہائے نکل گئی ہے
اللہ درجات بلند فرماوے بھٹی صاحب نے جن انہاں دا جملہ اس واسطے میں نہ چاہیا تھا کہ انہاں نوں ثواب پہنچے وکھرے مدا خان عام سائیاں دے مسلے تے بہ کے پہلو آپ روندے ہن بعد وچ مومنین نوں روندے ہن میں قربان ہو جاواں میں بسم اللہ کراں جدا لفظ بشیر آیا نا سید سجاد دے نام او تے شان دا واسطے دے نام تو کیویں واقف ہیں بی بی آدی جدا پہلی دفعہ لائیں دے دربار وچ پیشی آئی اے ماشکی آئی چھڑکا ودا کریندا ہائی کنڈ کر کے آکھیا زبیرا دل لے کس گئیوں میں آ شام نہ آئیوں میں مرحبا ہر کل سنا عبادت سینا پیارا نہ کر جیل ہمیں اج حسین بادشاہ دی دین دی شہادت دے دن نے رج کے پر سدے زندگی دا کوئی پتہ نہیں مالک تنو کربلا مولا دی دواری نصیب فرماوے بہن میرا دیاں تکلیفاں دا صدقہ مالک تنو کوئی دکھ نہ دے وے میں قربان ہو جاواں آدائی برادر لے کربلا کس گئیوں میں آ تیری جتی شام نہ آئیو زندان وچوں دربار دے وچ آئے ظالم میری پھپھی پہ یاد دیئے میرے چند حکم ہیں میں مطالبے کدی نہیں پڑھے مطالبے او پڑھدا جڑا متا ہے تو علی دی تھی فرمایا صفاتے ہیں سڑا حکم ہے لٹ کر بلا دا مالے دے چھتری ملکاں دے لٹن والے ہیں کوئی ایک ملک دا ہے چھتری ملکاں دے لٹن والے لٹ کر بلا دا مال ترائے محمد لینا دے وطن تڑے ہیں 53 ترائے کیوں پیا مگر پھر میں لائینا تینو پتہ ہی نہیں کربلا تو کوفہ 45 میل میرا 43 قضیہ ہویا میں دفنا بھی نہیں سکیا بسم اللہ کرا لفظ انہوں نے واسطے ہے 43 قضیہ ہویا ہے میں دفنا بھی نہیں سکیا میں قربان 53 محمل چوں فرمایا 50 محمل شام و کوفہ دیا گلیاں کھا گئے میرے باچیوں کچھ گئے ترے محمل لٹ کربلا دمال سر شہید علیحدہ مقام اپنے ساری گلاں میں مان لئی ایک گل تے میں معجزہ مانگدا مینوں سپاہیاں دسیا بہن تے میرا دی وڈی محبت ہے میرا سجدہ دیتا بہن 70 قدم تے بیٹھا سپاہیاں سر نو کے سنا تے چایا جیڑی منزل تے قافلہ پہنچیا جیڑے پاسے میرا دا سر رویا بہن دے ماماں دی مہار ہدا ہی مڑ ویندی ایڈی وڈی محبت ہے بہن تے میرا نو جڑی زندان چاہی بیٹھی ہو بہن جن کا سر میں دربار چ رکھنا ہے وہ بے رہا ہے زندان چ بہ کے بہن سدے چا سر دے سا ورنا نہ دے سا زندان چ اے دربار چ زندان دے در تے اماں اس معجزہ منگے بی بی آدھی میں پتر موئی دے کولوں کیڑا معجزہ اما جا کے صندوق دے وچ سر رکھ سا بہن سدے میرا لگا ہو بی بی آدھی سجاد تے بتا ہی کیا کہ ماں پوچھنا ہے جان دے ہیں نہیں ماں اس وجہ تو آئے عظمت جناب عالی دسنا چاہتے ہیں جو موسنا ہے توحید و نبوت محافظ امامت بی بی متقین دل کو شک ہوئے اس وقت میں گل کی تھی بی بی دی آواز آئی سجاد تے کیا کہ ماں پوچھنا ہے بی بی دی آواز آئی انہوں آ پورے دمشق کے چلان کرا مرد مستوراں جمع ہوئے ایک سلوک نہیں ہزار چ بند کرا ہزار جندر لوا بی بی دی آواز پئی آندی زمانہ ویک سی سٹن والا کون ہے ونجن والا کون ہے تے سجاد انہوں آپ تو ایک سر پیا دیں آکھے تا مدینے دیں تیری شام اتر دی آوے میں علی دی تھی نا بسم اللہ میں ولایت تقوینی دی مالکہ میں قربان ہو جاؤں بھائی سپاہی سر چاہ کے تر پے مرد مستورا جمع پے ہوں دن چار عورتاں دمشق دیاں وسدیاں سوکے حمیدی جو گزردیاں پئی ہیں ایک ضعیف عورت اگاں ود کے سپاہیوں روکو بنو اے اسے غریب دا سارے جنو اج بہن سدا اسے اللہ راضی دا سارے جن کچھ رہن دے نہیں ہے ایک اللہ دا سر سانو چلے ہو اسیں دے نال دو گلاں کرنی ہیں ضعیف عورت دے ہتھ نہ بھائی ظفر عباس سر آیا ہے سجدیاں زلفاں کھبے آب رو کٹے ہوئے لبائے مبارک زخمی ہیں داڑھی اچ اکبر دا خون ہے سر اچ کربلا دی کھا کے لباں تے بوسہ دے کے اے شہید کٹھا راہ خدا اللہ دے نام تے دسا مدینے لا حسین تو ہاں مائیاں ہوں وہ غریب مائیاں آدین وطن تو ٹریاں ہوں کتنیاں بہنا نالا نے سیدہ درترائے بہنا نالا ہے اے آدین بے اولاد بھیڑ سٹی ونجے نہ ونجے تیری مرضی غازی دے ونڈے دی بہن سٹی ونجے نہ ونجے تیری مرضی تیری منت کرے نہیں آئے جائیں بہن دا نا امول مسائے بے
جدا بہن سدی لگا ونے دشمن دا شہر ہی بہن انتظار پئی کر مرحبا بھائی بسم اللہ کلام سر دی جواب دے مایا ویکھ سو جو صحیح مدت دے بعد رول موئی بہن سدی دی کیویں پتر مویا بھرا ویندا کیویں ہن جڑے شام دے ظاہر مسجد امیہ دے وچ ویکھا جو ایک بہت بڑا مقام بنیا ہوا لکھی ہویا ہے آدھا مقام راسل حسین اندر 2008 چ میں گیا میں معلم تو پوچھیا ہائی اے مقام کیوں ہے اس کیا وہ جا ہے ایتھو غریب دے سر نے پرواز کی دیا بسم اللہ کرم بھائی ماں حسین نے تانوں ذکر دا اجر عظیم عطا فرماوے اینو سر صدوق اس بند ہویا اے لینا دے سجاد ونیا کوئی پھوپھی نو آپ بیرا نو سدے پیو پتر ٹر پے اماں ظالما دا پیا درباری انتظار پہ کرن دن بیرا نو سد اٹھی نہ سکتی بھرجائیاں سہارا دیتا بھرجائیاں سہارا دیتا بہنا خاک روائی تلیاں ٹیک کے زمین تو اٹھی پئی آدھی اکبر دی ماں مینوں سہارا دے مدد بعد اکبر دے پیو نو سدے نہیں برجائیاں سارا دیتا ہے بھنا خاک روائی زندہ آنی چو دربار علی پاس ہاتھ ودا کے رو کیا دی کریو حسین رلے آیا زے بین کلی ولی وے دیئے مرحبا بھائی جی حق بردا ہے آواز آندی رلے آیا سے بہن کلی ولی وے دیئے اجان بھین دا سد ظفر آواز سنائی مکیا سلوک دا ڈکن کھلیا سر برام گیا درباریاں دا چکر لایا بد دربار دے دروازے تے سر رک گیا خالی رک نہیں تھا لے او جھک گیا جھکا ہی نہیں بیمار پتر دے ہتھاں تے آ گیا مدت دے بعد زخمی پیو دا سر قیدی پتر دے ہتھاں تے آئے لبان دے وہ سڑے گیا دے بابا شام دے قیدیاں دا سلام ہوئی ہے لب حلن شہید آزم نے سجاو تپدہ کے حال بابا نبدی پہیے سجاد میریاں بہنہ دا کے حال بابا انتظار پہیاں کرنیاں اسگر دی ماں دا کیڑا حال بابا سارا دی دوپتے بائی کے رون دیئے اس میں سید سجاو دی آواز آنی بابا سانوی نال کی دی جو سر پرواز کریں دایا ہے زندہ اندے اتیا کے مولک ہو گیا ان بھائی جان جتنے سہبے مقاتل نو لکھ دینا زندہ اندی چھت کوئی نائی سر آگ کے رک گیا ہے سب تو پہلا قبر دیوا جھولی بڑھائی ہے آدھی گڑی اللہ یا میں 18 سال آمدہ دیتی بیٹھی ودا سگر دماغ جھولی بنائیے لایا میں 6 مہینے دا دتی بیٹھی ہاں انہیں بیبیاں جھولیاں بنے دیا ہیں سر نہیں پیا لاندا بیبیاں مجبوری سمجھیے سی لگیا لے سب تو پہلا قبر دماغ جھولی چھوڑیے آدھی میں راضی سگر دماغ دی جھولی آ لے سر نہیں پیا لاندا تھل لے اللہ جانے او کیڑا بندہ ہے جیندے بھائی جان دل اچ قبر حسین تے ہنج نہیں پیاں دی پڑھا لی دی غربت او موسم دی شاہ پیا پڑھدا ہی او جی اویلا بہن سچی بیٹھی ہے بھرا دا سر آیا کھڑے ساریاں بیویاں جھولیاں چھوڑ دیتیاں آخر تے جھولی لائے گئی ہے اون محمد دی ماں دی بھرا دے پاس ویکھیا دی تدا لازے جدا بہن مروے سی آواز آدھی لہدا ضرور اللہ دے نام تے اک گل دا جڑے تیاں دے پیو بیٹھے اللہ دے نام تے اک گل دا جواب دے کیڑی گل ساری جواز علی او کہن گئی اے میری الفت وچ جائے او کی قید نبھائی او میں ویکھیا زندان دے وچ مینوں نظر سکینہ بسم اللہ کرا مل گئی سے بسم اللہ کرا سیدہ دا ہزار میری آگا آواز آنی اللہ دا ضرورا اللہ دے ناؤں دے نزاو کہن گئی میری الفت بیچ ہو جائے آو کی قائد نبھائی او مائے ویکھنیا دن دا ندے بیچ مینوں نظر سکینا مل گئی رہائی تیر من جائی چونترائے محمد بشیر مہاری کمر دے نال مہار بدھی ہوئی شام دے باروں آ کے کھلو گی آدھا پیا مولا راڈو پویں دن ہک سیدھا کربلا پیا وین
ایک مدینے پیا ویندا ہے کیڑی راہ دے نال جڑ رہے او جڑے سید ویکھو مینوں معافی دیویا ہے اجا سید سجاد نائن بولے مامل تریچے مامل تو بڑھ کے گو گائیے سجنا کوئی اے جی ارا کوئی نہیں جڑا میری دھی دی قبر دے او اللہ جانے میں جی دی ولسن یا کوئی نہ میں دھی دے نال ودا کرنا چاہندی ہاں بسم اللہ کرام مڑ گئی مہاراں تے لے پیاں بیبیاں سب تو پہلا ہر مزدور آئیے ماں نہیں آئی سوال کرو تھلے گئی ارشیا بیٹھے ہو سوال کرو ماں کیوں نہیں آئی بائی تو فرواز قبر تے چھائی بیوی آدھی سجاد وعدہ کر رہی ہے جے تائیں جیسا نہ چاہت بازا نہ ٹھنڈا پانی پیزا قبر تو چاہ جا میں ودا کرنا چاہنی ہاں چاہ ہٹ گئی ہے تے ماں آ گئی ہے انہیں سائیں پیے جی میں ماں دیا دے نال سمجھ ہیں تبیر قبر کو ہاں دے نال لئی بیٹھی ہے آدھی بیٹھی ہے قبر تو بائرا میرے زیور لائے گئے ماں وطن تے ولی ہوئے دی مرحبا بھائی آدھی بھائی نے تو پوچھ دیا وے آج میرے زیور انہیں حق بڑھتا ہے بسم اللہ کرا بھائی اب آدھا دیئے نے تو پوچھ دیا وے زیور قدا لہنے میرے زیور لائے گئے میں وطن تے ولی ہوئے دیا اے تمہا دا ویتا ہائی ہر مصور آئیے سلا کے آگیو کبر مصومہ دینا الویتا کرے دے رہ گئے جدہ بھی رہا ہویا ہے سیدہ مومنو انوکہ رنگ آئی ایوے آو کے کبر تے جھن پی آئے رات دے نیرے وائے پہے آدھر میرے زیور لتھے تے دائیں نہ نیچے بھرا وطن تے ولیا ہوئے دائی اُن لٹ کر بلاو دمال کھولے آئے دو یمنی دلندیاں جوڑیاں چاہیاں بہن دی قبر تے رکھیاں تے بیٹھن تے دور مائش میرا تو گھنے آیا میرے دردہ آنیے غمخہ آرے میرے ہار دکھ بیچ بائی وال رہیے تیرا یا میرے شکار گزا لانیوں پوچھنا چاہنا جنہاں بھیرا دور رکھے زفر عباس بھین کئی گل کی تھی اکائینا آجی زہبہ قبر حل گئی ہے خالی حلی نہیں شک ہوئی ہے شکی نہیں ہوئی دور رسیال ہاتھ باہ رہے رو کے پیاد دیئے کیوں دور رکھ دائے میری قبر ہوتے او ماہ پاونے نہیں اے تو چاہیے بھائی ہزار گریہ کا رو کے پیادن کیوں دور رکھ دائے میری قبر ہوتے او ماہیں پاونے نہیں اے تو چاہیے وانجر ویندی کری گلے تھا لرے ہو بسم اللہ کنا ہزار گریہ کا رو کے پیادن کیوں دور رکھ دائے میری قبر ہوتے او ماہیں پاونے نہیں کیلی کا رو گیا دیے جے لوٹ کر والدی ہے وہ مل گئی ہے کمینات مشیر تے لائی وان کبلا کیلی مینات رو کے پیا دیے ایک کاڑ کے چولا ایلی اصغار دا او میری قبر دے بیچا دفنائی وان جی بھائی بسم اللہ بسم اللہ کرنا بھائی ہزار گریہ کا رو کے پیان دیئے کیوں دور رکھ دوئے او میری قبر ہوتے او ماہ پاونے نہیں ہے تو جائے ہزار گریہ کا کیوں دور رکھ دوئے او میری قبر ہوتے او ماہ پاونے نہیں ہے تو جائے وانا او جے لوٹ کر والدی میں لگئی ہے کمینات مشید تو سائیں دیا لے بیٹھو نا بھائی بسم اللہ کرا ہزار ویریا کا سیدہ نو کرا بھائی ہزار ویریا کا رو کے پیان دیئے کیوں دور رکھ دائیں میری قبیاری ہوتے او ماہ پاونے نہیں دو چاہے ایوان جے لوٹ کر والدی میں لگئی ہے کمینات مشیر دلائے کیلی بسم اللہ کرا کیوں دور رکھ دائے میری قبر ہوتے سارے ماتم کرو نا بھائی بسم اللہ کرا رو کے پیان دیئے کیوں دور رکھ دائے میری قبر ہوتے او ماہ پاونے نہیں ہے دو چاہی وان یہ لوٹ کر والدی میں لگئی ہے کمینات مشیر دلائے
والی کیڑی مینار آدھی بیٹھی ہے گڑھ کے چولا علی اصغر دا میری قبر دے وچ دفنائی ایمان او متاشی میرے اوے میری قبر اوت بسم اللہ بھائی بسم اللہ کرا بھائی روئیں دی تئی گل ہے بیرا دے مغات ہو کے پیا دی کیوں دور رکھنا ہے میری قبر اوت او مائے پاون نہیں ہے ڈریو یائی نہ بھائی آدھی ولی آئی سجال اس ظلم دے نال ہائے نہ سچے سم سکدی نہ کھبے تئی دادی پئیے کیوں دور رکھنا ہے میری کماری اتے مائے پاونے اے نہیں تو چائی وال جے لوٹ کر وال التماس دعا بر معرفت حجت خدا اعوذ باللہ من الشیطان اللیم الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت بن الحسن صلواتک علیہ والا ابائہ فی حاضر سات و فی کل سات میں